سینیٹر صالح صاحب، ایہہ وی دسو کہ بھارت دی جیہڑے، تہانوں پتہ ہے کہ بھارت اکثر و بیشتر اس طرح دے معاملات کردا ہے، گل بات دے حوالے نال وی معاملات ہوندے نیں اور اوہدے علاوہ فالس فلیگ آپریشن we ہوندے نیں۔ تسی ہسٹری نوں ویکھو، تہاڈا تے اپنا اک بہت وڈا تجربہ ہے، ایہہ وی ہو سکدا ہے کہ بھارت توں اپنی غلطی دا احساس ہو گیا ہووے؟ دیکھو، اگر اسی ہسٹری دیکھیے نا، تے میرا خیال ہے 96، 97 جس وقت پرائم منسٹر واجپائی پاکستان آئے سی، تو اس وقت انہاں پہلی دفعہ سٹیٹمنٹ دتی سی مینار پاکستان تے کھڑے ہو کے کہ پاکستان اک حقیقت ہے۔ اس توں پہلے تو پاکستان دے جواز نوں ہی منن واسطے تیار نہیں سن، جیہڑی کہ اک بہت بڑی اک مائل سٹون بہتری سمجھی جا رہی سی کہ اک ایسا ملک جیہڑا ہمیشہ پاکستان دے جواز نوں وی کنٹیسٹ کردا رہیا ہے، اوہ اک اس حقیقت تے منن تے تیار ہے کہ جی پاکستان اک حقیقت ہے۔ اس توں بجائے اس کے کہ اس توں اگے سفر ہوندا، اتھوں ریورس گیئر لگ گئے۔ اور لیکن ایہہ ہے کہ اگر انڈیا اپنے ذہن چ رکھے کہ جو کجھ اوہدے نال مئی 25 چ ہویا ہے، اور اگے وی میں تہانوں دسنا کہ میں مطلب اک ملٹری سٹریٹجی دا شاگرد ہوندیاں ایہہ میں کہہ سکنا، آئندہ تے انڈیا ایٹ لیسٹ کجھ عرصے تک سوچ وی نہیں سکدا کہ پاکستان دی طرف ہور کالی نگاہ نال دیکھے۔ لیکن ایہہ کہ ایہہ تاں انہاں نوں احساس ہونا چاہیدا ہے کہ ایہہ ہن اوہ چیز نہیں ہے کہ جیہڑی اوہ آسانی نال جیہڑا اوہ سمجھدے سی کہ ساڈے واسطے ترن والا اور اسی جس ٹائم جو چاہیے کر سکنے آں۔ اور چونکہ ہن اگے جیہڑا اور پاکستان اور چائنا دا جو کولیبوریشن ہے ہور اگے مزید بڑھ رہی ہے۔ تساں J-35 دا وی سنیا ہوئے گا، تساں ہور وی اکوپمنٹ دا سنیا ہوئے گا۔ تے اس واسطے انڈیا ایہہ بھل جائے کہ مذاکرات توں علاوہ وی اوہدے کول کوئی راستہ ہے۔ ثمیر صالح صاحب، اس گل دے کتنے چانسز نیں کہ بھارت جیہڑا ہے اوہ گل بات، مذاکرات دی گل بات کرے اور اوہدے بعد جیہڑا ہے اوہ کوئی فالس فلیگ آپریشن کرے اور اوہدا الزام پاکستان تے لا کے کہوے کہ جی دیکھو جی، اسی تے گل بات کرنا چاہندے ہاں لیکن پاکستان نہیں کرنا چاہندا؟ اس حوالے نال کی کہو گے سر؟ دیکھو، false flag operation particularly Prime Minister Modi دے انڈر انڈیا نے ایہدے تے ماسٹری اچیو کیتی، کیونکہ پچھلے 10 سال توں ایہہ کجھ کردے آ رہے نیں کہ اک فالس فلیگ آپریشن کیتا، اک جیہڑا اوہ اک فیبریکیٹڈ نیریٹو بنایا اور پاکستان تے چڑھائی شروع کر دتی، اور اس پروسیس دے اندر کجھ اپنے پولیٹیکل آبجیکٹو جیہڑے نیں اوہ حاصل کرن دی کوشش کیتی۔ لیکن تساں ایہہ دیکھیا ہے کہ مئی 25 توں بعد انڈیا جیہڑا اوہ بہت برے طریقے نال پوری دنیا چ ایکسپوز ہویا ہے۔ اوہ جیہڑا کم جیہدے نال اوہ پہلے کامیابی حاصل کر رہیا سی، اوہ 2025 چ اوہ کامیابی حاصل کرنے چوں فیل ہویا۔ انہاں اپنے اک ترم خان جیہدا ناں ہے کہ ششی تھرور، اوہنوں دنیا دے مختلف کیپیٹل چ بھیجیا، لیکن تساں دیکھیا کہ کس طریقے نال اوہ ناکام ہو کے واپس آیا۔ کیونکہ پہلی تاں گل ایہہ ہے کہ دنیا نوں پتہ لگ گیا کہ ہمیشہ جھوٹ بولدے نیں، فریب کردے نیں اور فالس نیریٹو بناندے نیں۔ اور دوسرا ایہہ ہے کہ جیہڑے ششی تھرور دے الفاظ سن، اوہ انہاں دے پچھے سالڈ ایکشن نہیں سن۔ ساڈے جیہڑے الفاظ سن، انہاں دے پچھے سالڈ ایکشن سن۔ سو ایہہ اک ہور وجہ بندی ہے کہ انڈیا نوں احساس ہو جائے کہ ایہہ جیہڑا جھوٹ اور فریب والا جیہڑا انہاں دا سفر ہے، ایہہ اگے مزید نہیں چلے گا۔ نہ صرف پاکستان اوہدے منن تے تیار نہیں ہے، دنیا وی اوہدے تے منن تے تیار نہیں ہے۔ سو ایہدا مطلب ہے کہ ہور وی زیادہ جیہڑا اوہ وجہ بندی ہے کہ انڈیا جیہڑا اوہ نیگوشیٹنگ ٹیبل تے بیٹھے اور پاکستان نال پیسفلی اپنے جیہڑے مسائل نیں انہاں دا حل تلاش کرے۔ ثمر سالک صاحب، امریکی کمیشن برائے بین الاقوامی مذہبی آزادی نے جیہڑا ہے اوہ RSS تے پابندی لان دی جیہڑا تجویز دتی ہے باقاعدہ طور تے، اور انہاں نے ایہہ دسیا ہے کہ جی کیونکہ جیہڑی موجودہ BJP حکومت ہے، مودی دی حکومت ہے، اس نے اقلیتاں دے خلاف تشدد نوں اوہدے وچ بڑا فروغ دتا ہے اور تشدد ہوئے ہے۔ تے اس سارے معاملے نوں، کیونکہ مودی، RSS اور BJP ایہہ تے اک ہی چیز نیں نا، تے فیر مودی دی موجودگی تہانوں لگ رہیا ہے کہ اس طرح دی کوئی صورتحال پیدا ہو جاوے گی کہ جی RSS تے پابندی لگ جاوے یا کوئی معاملہ ہووے، آل دو لابنگ وی کر رہے نیں اوہنوں جیہڑا ہے بہتر کرن واسطے؟ میں ایہہ سمجھنا کہ میں ہمیشہ توں کہندا رہیا کہ BJP دی جیہڑی سرکار ہے، اوہ پاکستان واسطے اک نعمت ہے۔ اوہدی وجہ میں ایکسپلین کرنا چاہندا کہ میں اس طرح کیوں کہنا۔ سب توں پہلے تسی دیکھو کہ 1998 چ انڈیا نے ایٹمی دھماکے کیتے اور پاکستان نوں جواز مہیا کر دتا کہ پاکستان وی ایٹمی دھماکے کرے۔ اگر انڈیا 3 سال لیٹ کر دیندا اور 2001 ہو چکا ہوندا، جیہڑا 2001 دا جیہڑا ورلڈ ٹریڈ سینٹر تے اٹیک ہویا سی، دنیا نے تہانوں کسے حالت چ وی نیوکلیئر دھماکے نہیں کرن دینے سی۔ سو انڈیا نے تہانوں اوہ اپرچونٹی مہیا کیتی کہ تسی نیوکلیئر دھماکے کیتے اور اپنا دنیا نوں منوایا کہ تسی نیوکلیئر طاقت ہو۔ اس توں علاوہ تسی دیکھو تے تھرو آؤٹ انڈیا نے پاکستان نال ایسکلیشن کر کے، تے جنگی ماحول کریئیٹ کر کے سانوں، میں سمجھنا، میں کہندا ہوناں کہ جدوں تک سونا اگ چوں نہ گزرے، اوہ کندن نہیں بندا۔ تے بہت ساری ساڈیاں جیہڑیاں کمزوریاں سی، اوہ دور کروا دتیاں۔ تیسرا ایہہ ہے کہ اسی ملٹری سٹریٹجی چ پڑھدے سی آں کہ جدوں وی تساں اپنے دشمن نوں مات دینی ہے، تے اوہدی سینٹر آف گریویٹی تلاش کرو اور اس سینٹر آف گریویٹی نوں جا کے ہٹ کرو، فیر ہی جا کے اوہ دشمن جیہڑا اوہ بریک ہوئے گا۔ انڈیا دی جیہڑی سینٹر آف گریویٹی اسی ہمیشہ سمجھدے سی آں، اوہ سی سیکولرزم، کہ تمام مذاہب دے نال مل کے امن نال ایگزسٹ کرنا۔ بی جے پی سرکار اور پرٹیکولرلی انڈر پرائم منسٹر مودی، انہاں اپنے ہندوتوا نوں بہت زیادہ بڑھاوا دتا ہے۔ انہاں جیہڑی سیکولرزم، جیہنوں اک سینٹر آف گریویٹی سمجھیا جاندا ہے، اوہنوں خود اوہ اپنا ڈیمیج کر رہے نیں، ویئر ایز کسے دشمن نوں اوہنوں ڈیمیج کرنا چاہیدا ہے۔ تو میرے نزدیک جو کچھ بی جے پی کر رہی ہے، جو کچھ پرائم منسٹر مودی کر رہے نیں، ایہہ انڈیا واسطے زہر قاتل ثابت ہوئے گا۔ اور تسی دیکھو گے کہ آئندہ آنے والے وقت انڈیا دے مزید ٹوٹے ہون گے اور اوہ انہاں دی اپنی حرکتاں دی وجہ توں ہون گے، ویئر ایز ڈیفینیٹلی اوہ باہر نوں بلیم کرن گے۔ لیکن جو پالیسیز پرائم منسٹر مودی نے اڈاپٹ کیتیاں نیں، جس طریقے نال انہاں نوں، مسلماناں نوں دبایا جاندا ہے، کرسچنز نوں دبایا جاندا ہے، باقی اقلیتاں نوں دبایا جاندا ہے، ایہہ جیہڑا ایکچوئل انڈیا سی، جیہدے وچ سیکولرزم انہاں دی اک بہت خوبی سی، اوہ اج دا انڈیا انڈر پرائم منسٹر مودی اوہ والا انڈیا نہیں ہے، جیہدی وجہ توں انہاں دے بہت سارے جیہڑے عقلمند اور دانشمند لوک نیں، اوہ پہلے ہی محسوس کر رہے نیں کہ بی جے پی انڈیا نوں اندر توں جیہڑی ہے اوہ کھا رہی ہے۔